نعرہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، قوالیان حیدر قرار، نعرہ حیدری، نعرہ حیدری، امین لوگ ہیں امان منیسوں، امین لوگ ہیں امان منیسوں، جڑا بندہ ہمیشہ گھار نہیں بولیں دا ہو میں نہ بولے چونکہ بندے بولے نا میرے ہاتھ جنا کتاب ہے نا نیری ہے کچھ دوارے پتے تے لکھا ہوئے ہوں دے جیرا تو آدھے پتے تو پڑھ کے دعا کو سنامنا ہوں دے جیرا نبی دیا ہوتا نو کرے اپنا سجاد خزاج برن کر کے آکے سبحان اللہ میں کہ امین لوگ ہیں امان منیسوں تے نیک خوشیاں دے چاند منیسوں امین لوگ ہیں امان منیسوں تے نیک خوشیاں دے چاند منیسوں لوگ لاغن ہزارہ فتوے اساں تا حاضر جشن منیسوں لوگ لاغن ہزارہ فتوے شاہ جی لوگ لاغن ای پاک ذکر ہر بندہ بول ہی نہیں سکدا محبت دی منزل کو پا کوئی نہیں سکدا حقیقت ہمیشہ لکا کوئی نہیں سکدا محبت بھری پاک محفل دے اندر جے سجدے نہ آ کوئی نہیں سکدا محبت بھری پاک محفل دے اندر جے سجدے نہ آ جے سجدے نہ آ کوئی نہیں سکدا سونے دی میلاد دی محفل دے اندر ایک شیر مولا کائنات دا پڑھ کے اجازت چاسا سرکار دا حسن پڑھن لگا پہلے بندے تو گھن کے آخری بندے تک توجہ چاسا ہر حسن جہان دی زینت ہے اوندے حسن جمال تو گھٹ لگ دے کہو نین دے قرب کمال ملاو اوندے قرب کمال تو گھٹ لگ دے ہر حسن جہان دی زینت ہے ہر حسن جہان دی زینت ہے اوندے حسن جمال تو گھٹ لگ دے کہو نین دے قرب کمال ملاو اوندے قرب کمال تو گھٹ لگ دے ہر عاشق عشق جالا ہے زہرا دے لال تو گھٹ لگ دے اے حاضر عرش عظیم مگر ولیل دے وال تو گھٹ لگ دے یار ہوں دے تلاب زر مدنا گا نہ نہیں مرے اے حاضر اے حاضر عرش عظیم مگر اے حاضر عرش عظیم مگر ولیل دے وال تو شاہ جی دھڑکے دل تا دھکا لگ دے بناوتی شوخ بھی پھکا لگ دے حضور دی پاک نالائم تو حاضر عرش مو اللہ جھکا لگ دے حضور دی پاک نالائم تو حاضر جڑا بندہ ذکر مصطفیٰ جی نہ بولے پتہ نہیں کدہ بولے سی دھڑکے دل تا دھکا لگ دے بناوتی شوخ بھی پھکا لگ دے حضور دی پاک نالائم تو حاضر عرش مو اللہ موبائل نہ چلے تو میرے ڈر کے دل تا ڈر کے دل تا دھکا لگ دے بناوتی شو تے کو تے سن کے سکون لگ دے میں کو دسمبر میں جون لگ دے تو جڑے مصرے تے داد نے نہیں مراؤ مصرے تے خون لگ دے تو جڑے مصرے تے چپ خوش زبان کو چولیا کر نہ اپنے آپ کو رولیا کر رت نال لکھے دے لفظ حاضر کچھ جاؤ پیچھے آ کے بولیا کر ہمیشہ حق دا اصول ہو دے فضول ویسے فضول ہو دے نبی دے ذکر جو ہو بولے دے خدا کو جیڑا خدا کو جیڑا قبول ہو دے خدا کو عشق اپنی عظمت میں اپنی نماز ہے عشق دا تبدیل دیا کرے نا عشق اپنی آزمائش رکھے دے دل ہکا فرمائش رکھے دے نیم تے آئے دے قرب وچ حاضر مومن ملن دی خیر نیم تے آئے سکھ دی منزل تے سائد تل دن شاہ جی آپ دے قدمہ تے حاضر دا سارے اگر شیر ضائع تھی گیا مرشد میں گنوں کو لگ سی میں کہ سکھ دی منزل تے سائد تل دن پہلے بندے تو گھن کے آخری بندے تک ہاتھ نہ دیکھنا اللہ واسطہ یہ شیر ضائع سکھ دی منزل تے سائد تل دن کر کے دل نال بیت تل دن حضور حاضر ہوں گل حلاوت درخت پانا سمائد تل دن سکھ دی منزل تے سائد تل سکھ دی منزل تے سائد تردن سکھ دی منزل تے سائد تردن کر کے دل نال بیت تردن حضور حاضر ہوں گل حلاوت درخت پاڑا سمائد تردن کائنات جا نبضہ رک میں دن محبوب دے بعد اشارے بیچ ون وکدے میں عشق دی منزل تے کئی یوسف مصر بزارے بیچ آج نال دوئی جے دل دا زنگ تو سمجھ دیکھ سو آج نال دوئی جے دل دا زنگ رنگ لگ دے رات دوبارے بیچ ایو حاضر ہے ایمان سادہ رب مل دے پنجے بارے واہ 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 ایو حاضر ہے ایمان سادہ
ਸਾਡਾ ਰੱਬ ਮਿਲਦੇ ਬੜਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਨ ਬੜਾ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸ਼ਾਨ ਤੂੰ ਹੱਥ ਕੇ ਤਾਵੇ ਮੈਂ ਪੜਦੇ ਅਲੀ ਕੋ ਮੰਨ ਕੇ ਇਮਾਨ ਮਿਲਦੇ ਇਮਾਨ ਮਿਲੇ ਤੇ ਸ਼ਾਨ ਮਿਲਦੇ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਹੈਦਰ ਦਾ ਨਾਮ ਆਵੇ ਸਵਾਬ ਖਤਮ ਕੁਰਾਨ ਮਿਲਦੇ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਹੈਦਰ ਦਾ ਨਾਮ ਆਵੇ ਜ਼ਰੂਰਤ ਦੇ ਵੇਲੇ ਸਵਾਲੀ ਬੁਲੰਦਰ ਹਮੇਸ਼ਾ ਜਲਾਲੀ ਜਲਾਲੀ ਬੁਲੰਦਰ ਸ਼ਾਹ ਜੀ ਕੋਈ ਬੋਲੇ ਨਾ ਬੋਲੇ ਉਨੀ ਮਰਜ਼ੀ ਹਾਜ਼ਰ ਹੈਦਰ ਦੇ ਜ਼ਿਕਰ ਚ ਹਲਾਲੀ ਬੁਲੰਦਰ ذکر علی کر کے مجمع دی آدھی چ حلالی بلڑ دے گروپ چیک کرے گا ذکر علی موتے آنا علی دے مخالف جا شکلا وچا کر ادب وچ کلاب جا توکلا نچا کر میں جائے ویلے ذکر علی موتے آڑا علی دے مخالف جا شکلا نچا کر میرے مولا دے سارے بدل والے موالیاں نے حیدر کرار دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری جنجیت ٹھیک ہوے تاں وصیت ٹھیک رکھی کر طبیعت کون علی جڑا سوچ وچار تو ود دے وے او کو سارے لوگ سخی ہدن جڑا واضح خلق عظیم ہوے او کو رب دا پاک ولی ہدن جڑا مدت تے بڈے ہوئے بیڑے کو درواوے غوث جلی ہدن جڑا حاضر ادب بتول کرے او کو مرشد پیر علی ہدن جناب مولا غازی دے ہاتھ یاد آن جس سینے دے اندر جناب عباس وسے اپنا سجا ہاتھ مزاج بلند کر کے آکھو سبحان اللہ ذرا چھڑ چھڑ کے آکھو سبحان اللہ علی دے گھر دا ادب سکھا گئے شان عظمت عظیم پا گئے من کے سینی دے حکم حاضر وفا دی عباس حد پا گئے علی دے گھر دا ادب سکھا گئے شان عظمت چاند کھا وس بندا کو سلام ہے علی دے گھر دا ادب سکھا گئے شان عظمت عظیم پا گئے من کے سینی دے حکم حاضر من کے سینی دے حکم حاضر وفا دی عباس وفا دی عباس کون ابا کئی بار حسنین دے قدمے وچ کیتے ڈھیر سلام عباس اے کیویں کرنی اے قدر امام دی دتا اے پیغام عباس اے کر غور وفا دے نقطے تے آغاز انجام عباس اے جے کو حاضر لوگ وفا دے نہیں دا اصلی دا عباس کئی بار حسنین دے قدمے وچ کیتے ڈھیر سلام عباس اے کیویں کرنی اے قدر امام دی دتا اے پیغام عباس اے کر غور وفا دے نقطے تے آغاز انجام عباس اے جے کو حاضر لوگ وفا دے نہیں دا اصلی نام ویڈیو تھیوی پئی اے یار مجھ کہی گال کرنا چاہنا جے کو پنج تن پاک پسند راسی او قرب دے وچ پابند راسی کائنات تو گھن کے معاشر کئی عباس دا عالم بلند راسی
کائنات تو گھن کے معاشر تائیں عباس عالم تیرے ذوق کو سلام ہے جی تو آدے اے والا سما میں ایک بھی اس جڑا جسم تے جنتی ویس ہوے او لباس دا جوڑ بھی کہے گی جڑا خالص ہاشمی خون ہوے او خاص دا جوڑ بھی کہے گی جڑی آس تجھے در پنج تن تے او آس دا جوڑ بھی کہے گی جی میں جوڑ دی حاضر حیدر دا تے عباس دا جوڑ محترم بھائی محمد سلیمان حاضر صاحب۔